چلو پڑھو بھائی نعت پڑھو. حضور دا جواب نہیں جواب رہن دے. او مولوی او لڑائی پان والے ہو، کوئی کہندا حضور نور ہے، کوئی کہندا حضور بشر ہے. چھوڑ دا رہنا لڑائیاں نو. حضور دا جواب نہیں جواب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. جیڑے دن دا پڑے آئے رب دے قرآن نو، سینے لایا سونے نبی دے فرمان نو. چھوڑ پراں ہور کوئی کتاب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حیدر قرار مینو جان تو بھی پیارے نے. حیدر قرار مینو جان تو بھی پیارے نے. حسن و حسین میری اکھیاں دے تارے نے، حیدر قرار مینو جان تو بھی پیارے نے. یہ جنتی نواب نے نواب رہن دے. جنتی نواب نے نواب رہن دے. حضور دا جواب نہیں جواب رہن دے. محشر دے دن جدوں دھپ نے ستونا ہے، آمینہ دے لالے ادوں کم ساڈے آنا ہے. میرے اے غلام اللہ میرے اے غلام نے حساب رہن دے. میرے اے غلام نے حساب رہن دے. لا جواب نو تو لا جواب رہن دے. سنیے ذرا مدنی دی بات سنے اللہ فرمان گے، تیرے اے غلام سارے جنتاں نو جان گے. تیرے اے غلام سارے جنتاں نو جان گے. شرک و بدعت کولوں پاک ہین جے. حضور دا جواب نہیں جواب رہن دے. خزینے عام دی بات نہ نگینے دی بات کر، کملیا حضور دے مدینے دی بات کر. خزینے عام دی بات نہ نگینے دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر. چھوڑ پراں ذکر غلام دے.